نبی دی سیرت نہیں نبی دی صورت بیان کرنا میلاد ہے اللہ تبارک و تعالیٰ نے الف لام میم تو لے کے بناس تک پورے قرآن دے اندر نبی دی سیرت بیان نہیں کی تھی بلکہ نبی دی صورت بیان کی دسیا میلاد دا طریقہ کی ہے آکیا جسو قرآن نو پوچھیا کہ میلاد کی ہے آکیا قرآن نے کہ نبی دا چہرہ وجودنا نبی دا مکھڑا و دعا نبی دیا زلفہ و لہر نبی دا سینہ علم نشرا نبی دا ہاتھ ید اللہ نبی دی چادر مزمل نبی دی بکر مدثر اور شان نبوت قد جاکم من اللہ اور شان رسالت وبار سبحان اللہ رحمت اللہ علیہ سبحان اللہ یہ ہے میلاد کہ نبی دی صورت نو بیان کرنا نبی دے چہرے دا ذکر کرنا نبی دیاں زلفاں دا ذکر کرنا نبی دے چلن دا ذکر کرنا نبی دے بیٹھن دا ذکر کرنا نبی دے کھڑے ہون دا ذکر کرنا نبی دے کھان دا ذکر پین دا ذکر یہی میلاد ہے اور میلاد اللہ تبارک و تعالیٰ نے سنیاں دے حق وچ لکھ دیتا کہ جتھے سنی ہوئے گا اتھے میلاد کیا سبحان اللہ آج لوگ